زمانہ جہلیت جس زمانے دے اندر ماں دا مقام کوئی نہیں بچی دا احترام کوئی نہیں ماں نو مکے دی منڈی چ نلام کیتا جا رہی ہے باپ نو مکے دی منڈی دے اندر نلام کیتا جا رہی ہے ذرا تاریخ دیاں کتاباں پڑھو تاریخ مکہ اٹھاؤ جہدے گھر دے اندر بچی پیدا ہوندی ہے اونوں زندہ دفن درگور کر دیتا جاندا ہے کائنات علیو تاریخ دیاں کتاباں وچ نام آوندا ہے دحیہ کلبی اے بعد وچ کلمہ پڑھ کے مسلمان ہویا ہے ایک دن میرے کریم نبی دی بارگاہ چ حاضر ہو رہی ہے تے پورا پیر تھلے نہیں لاندا پیراں دا گلا پپا پنجا لگا کے ٹردا ہی آوندا ہے حضور دی بارگاہ چ آیا سرکار نے فرمایا اے دحیہ کلبی کی گل ہے اج پورا پیر تھلے کیوں نہیں لاندا آندا سونیا اللہ دی چھوٹی چھوٹی مخلوق کو پہ ڈرنا کدلے میرے پیروں دے تھلے آ کے مر نہ جائے میرے نبی نے فرمایا اے دحیہ تینو خدا دی چھوٹی چھوٹی مخلوق دا خیال آ گیا پر او جڑی زمانہ جہلیت اندر لوکاں دیاں بچیاں دفن کردا رہے اپنی 5 سال دی بچی زندہ دفن کیتی آ او دا تینو کدی خیال نہیں آیا آندا سونیا جدوں مینوں بچی دا خیال ہوندا میرا دل خون دے انصور ہوندا جسم دے رونگٹے کھڑے ہو جاندے نے اللہ دے نبی نے فرمایا دحیہ میرے غلام بیٹھے نے مینوں تے تیری ساری ہسٹری دی خبر ہے تیری زندگی دے سارے معاملات دی خبر ہے میرے غلام بیٹھے نے انہاں نوں ذرا سنا تے صحیح کیویں کیویں تو اپنی بچی لے کے گیا اپنی بچی نوں زندہ دفن کیتا